تے نہراں دا خالق، مکاناں دا مالک، مکیناں دا مالک، او سب آسماناں زمیناں دا مالک، خلیل نبی اے یا موسیٰ کلیم اے، او سارے کریماں توں وڈا کریم اے، جیہنے کچھ کہہ کے ہر شے بنائی، جیہدے حکم چ چلدی اے ساری خدائی۔ جیہڑا اوہنوں لبھدا ضرور اوہنوں ملدا، اوہدے حکم باجھوں کوئی پتا نہیں ہلدا۔ کیویں اوہدے ورگا کسے نوں میں مناں، اوہدی ذات دا نہ کوئی اولا نہ مناں۔ مینوں تے ساغر بس ایہو پتا اے، مینوں تے ساغر بس ایہو پتا اے، او تیرا خدا اے، او میرا خدا اے۔ سب توں پہلاں نہایت گزارش دے نال پنڈ چک نمبر 417، جی کے سیہوال، ضلع ٹوبہ، تحصیل گوجرہ، ڈویژن فیصل آباد، آل پنجاب اوپن کبڈی میلہ، سرپرستی والا ٹورنامنٹ جناب چوہدری بلال باجوہ صاحب، بابا جانا صاحب، چوہدری حسن سرویا صاحب، سنگی ساتھی پریتی ڈولیاں نوں، میرے کھڈاری صاحبان، انتظامیہ کمیٹی اور میرے آؤن والے معزز مہمان، بندہ ناچیز کمپیوٹر علی باجوہ دی طرفوں السلام علیکم جی۔ اج دا جو کبڈی میلہ، روایتی کھیڈ کبڈی، ساڈی ماں کھیڈ کبڈی، جیہدے کل دے دو مقابلے ہوئے، اوہدا فائنل اور اس دے نال فل اوپن کبڈی میچ اج دی ڈیٹ چ کھیڈ میدان چ کھیڈیا جائے گا۔ اور میں شکریہ ادا کردا کہ ساڈے دو کلب جیہڑے پہلاں کھیڈے جان گے، آسن سرویا کبڈی کلب 417 سیہوال بمقابلہ شاہد گھوڑا کبڈی کلب 338 نواں لاہور۔ دوواں ٹیماں اگے اپیل کیتی جاندی ہے، کٹ کر کے کھیڈ میدان چ اپڑو، جلدی کرو، سمیں دا ناس نہیں مارنا۔ میرے ویرو، پہلا فائنل کبڈی میچ لئی دوویں ٹیماں آؤ اور اگلے میچ لئی ٹیماں ریڈی ہو جاؤ۔ بہت شکریہ جی۔ اگلے میچ دی ٹیماں ریڈی ہو جاؤ، مہربانی، شکریہ۔ 371 حافظ فریاد کبڈی کلب بمقابلہ مٹھو شاہ سرکار کبڈی کلب 417 سیہوال۔ دوویں ٹیماں ریڈی رہن گیاں۔ کہندے رستے پوناں دے کدے نہیں بدل ہوندے، کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن کدے نہیں دلاں چوں کڈھ ہوندے، ویری کدے نہیں دلی چڑھائے جاندے، ویری کدے نہیں دلی چڑھائے جاندے۔ اج سجناں دے پیار پریت دی سجی ہوئی کھیڈ، محبوباں دے محبوب، اج چوہدری بلال باجوہ صاحب، جنہاں دے صدر ٹورنامنٹ، انہاں دے ویر چوہدری آصف سرویا صاحب ورگے، بابے جھانے ورگے کبڈی دے شدائی بندے، جنہاں نے موڈھے نال موڈھا جوڑ کے کبڈی میلہ کرایا۔ میں ساریاں دا دھنواد کرنا، جی آیاں نوں، بہت شکریہ۔ اسی سواگت کرنے اج دی کھیڈ کبڈی میلے دے وچ ساڈی اج دی انتظامیہ کمیٹی اور ساڈے نال جیہڑے ویراں تعاون کیتا، جناب چوہدری آصف سرویا صاحب، بلال باجوہ صاحب دی طرفوں انہاں دا شکریہ، جناب چوہدری طارق لدڑ صاحب، چوہدری ساجد لکھن صاحب، چوہدری شاہد گرایا، پٹرولنگ پولیس، اس دے نال نال چوہدری غلام مصطفیٰ سرویا عرف تایا، چوہدری طفیل سرویا، چوہدری ثاقب کالو صاحب، چوہدری عقیل کالو صاحب، چوہدری غلام دستگیر سرویا، سرور للے اور چوہدری عامر سرویا صاحب، چوہدری شاہد انصاری صاحب، جیہڑے ویراں نے اج کھیڈ کبڈی میلہ سجا دے تے ساڈے نال تعاون کیتا، بہت شکریہ۔ بھاجی پہلیاں ٹیماں دوویں آ جاؤ، مہربانی، شکریہ جی۔ چوہدری آصف سرویا صاحب، شاباش تے اک ببر شیرا لے گیا گراؤنڈ چ۔ 417 سیہوال، آصف سرویا کبڈی کلب بمقابلہ شاہد گھوڑا کبڈی کلب 338 نواں لاہور۔ کہندے سنگ پھسنے کٹیاں دے، میچ کبڈی دا جو ہونا، ہونے بھیڑ جو سانھاں دے، کھڑ کے دیکھو کل زمانہ۔ تے بابا جی مٹھو شاہ سرکار والا کپ اوہی جتن گے، جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں، جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں۔ اج ڈولیاں پٹاں جاناں دا پتہ لگنا ہے۔ 417 سیہوال بھاگاں دی دھرتی آ، کہندے ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں واہیاں کھیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برسوں ٹھڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ اتھ پارس کیہنے کی کھٹیا، گل آپو اپنی نیتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں واہیاں کھیتاں دی۔ مہربانی آ۔ اس دھرتی دے ببر شیر 417 سیہوال والیو، گھر دے بندے لیٹ نہ کرو، جلدی آ جاؤ، مہربانی، شکریہ۔ اور 338 نواں لاہور، مہربانی آ، نورانی میرا وی ٹیم لے کے عتیق الرحمان، ٹیم لے کے ذرا جلدی کھیڈ میدان چ اپڑو، مہربانی، شکریہ۔ لو جی، آصف سرویا کبڈی کلب ساڈے گراؤنڈ زینت بندا ہویا۔ کدھر درشک اج اکٹھے ہوئے آ، میں سارے اگے اپیل کرنی آ ہتھ جوڑ کے کہ سارے ویراں تاڑیاں نال سواگت کرنا اج ٹیم دا، کہ تاڑیاں سواگت کرنا، میرا حق بندا۔ فائنل کبڈی میچ لئی آصف سرویا کبڈی کلب آئی اے۔ کہندے آ وچ پنجاب تے ویکھ تے سہی، بھلے ددھاں مکھناں دہیاں دے، انج روپ چمکدے منڈیاں دے، جیویں سٹے ہون مکئیاں دے۔ انگلینڈ کینیڈا جاندے نی، فیر بیگ بھردے روپیاں دے، جد آؤندے وچ میدان پارس، دل کانبدے سجناں کئیاں دے، دل کانبدے سجناں کئیاں دے۔ استاد ندیم صاحب 418 والے، ساڈا ویر آصف سرویا، تگڑا سیٹ لے کے ساڈے کولوں عزت منگدا ہویا۔ ست بسم اللہ جی آیاں نوں، تساں پیر سرکھڑے پائے نیں، کی رکھاں میں سجناں مورے، اج ورھیاں پچھوں آئے نیں، اج ورھیاں پچھوں آئے نیں۔ بہت شکریہ ساڈا ویر عثمان، صدقے جاواں۔ بدے شاہ صاحب مکمل ٹیم نوں کھچدے لیاندے، دھروندے ایس ٹائم ٹیم لے کے میرے گراؤنڈ دی زینت، بہت شکریہ۔ آؤ جی، 338 نواں لاہور فائنل کبڈی میچ لئی پہنچے، اس توں بعد وڈا مقابلہ۔ 338 نواں لاہور۔ مہربانی تیکو رحمان، میرا وی ٹیم لے کے آ جا، جلدی کر۔ سماں بہت تھوڑا اے۔ اج انشاءاللہ اسی تگڑا مقابلہ جیہڑا اتوں ہونا۔ اک پاسے حافظ فریاد کبڈی کلب 371 اور دوسرے پاسے 417 سیہوال بابا جی مٹھو شاہ سرکار کبڈی کلب، تگڑے مقابلے کھیڈے جان لگے۔ آؤ جی، مہربانی۔ اور اپیل کیتی جاندی اے انتظامیہ دی طرفوں سارے کھڈاریاں اگے کہ کوئی کھڈاری بال تیل یا کوئی چکناہٹ والی چیز لا کے نہ کھیلے۔ اگر ثابت ہو گیا تے 3 پوائنٹ دتے جان گے مخالف ٹیم نوں اور کھڈاری نوں باہر کڈھیا جائے گا۔ اور دوسرا اعلان ایہہ کہ کوئی چٹے کپڑے یا کالے پیلے نیلے کپڑیاں گراؤنڈ چ نہیں داخل ہو سکدا۔ مہربانی آ کہ اج پرسکون کبڈی میچ دیکھن نوں ملے گا۔ مہربانی آ۔ آ جاؤ ہن 338 نواں لاہور، شاہد گھوڑا کبڈی کلب، ایہہ گراؤنڈ تے آئے، جلدی کرے، مہربانی۔ اور اگلے میچ دی ٹیماں ریڈی ہو جان، دوویں ٹیماں ریڈی رہن۔ مٹھو شاہ سرکار کبڈی کلب 417 اور 371 حافظ فریاد کبڈی کلب۔ تگڑا مقابلہ، بہت شکریہ جی۔